میرے آقا کلمات ادا فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی، اے میرے اللہ اے میری چادر دے تھلے میری بیٹی فاطمہ میرے اہل بیت اندر، میری چادر دے تھلے میرا علی میرے اہل بیت اندر، میری چادر دے تھلے میرا حسن میرے اہل بیت اندر، میری چادر دے تھلے میرا حسین اہل بیت اندر۔ میں واضح طور تے اپنے خطبہ جمعہ دے اندر اعلان کیتا ہوں لوگو جنہاں نو رب اہل بیت آندے نے اسی او بھی مننے ہاں، جنہاں نو میرے مصطفیٰ نے اہل بیت فرمایا اسی او بھی مننے ہاں۔ ساڈے اندر گنجائش نہیں انکار دی، جو قرآن اندر آندا ہے او بھی مننے ہاں، جو میرے مصطفیٰ دے فرمان وچ آیا او بھی مننے ہاں۔ اسی دوواں دے وچ فرق کر دے ہی نہیں، جے رب دی گل وچ فرق کریے نبی دی گل وچ فرق کریے پھر ساڈے ایمان وچ فرق آ جاندا ہے۔ ساڈے امام دے ساڈے پلے ایمان نہیں رہندا، جے میں کہاں رب دی منی تے مصطفیٰ دی نہیں منی، جے میں کہاں مصطفیٰ دی منی تے رب دی نہیں منی۔ اس واسطے کہ رب قرآن اندر اعلان فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، او کائنات دے لوگو اللہ دی مننی جے تے اللہ دے پیارے رسول دی مننی ہے۔ میں تو تینوں میں گل سنا دیواں، رب دے محبوب نبی دے کول ایک بندہ ہوندا ہے، او دے چہرے دا رنگ زرد تے پریشان حال، اداسیاں چہرے تے چھائیاں میرے پیغمبر کول آ جاندا ہے۔ میرے آقا راز شناس میرے آقا رمز شناس میرے آقا پہچان جاندے نے۔ آقا فرماندے نے بولو یارا اج اداسیاں کا دیاں نے، چہریاں دے رنگت دیاں تبدیلیاں کا دیاں آ گئیاں۔ عرضہ کردہ سونیو مینوں یاد آ گیا ہے، مینوں تہاڈی موت تے اپنی موت دا ویلا یاد آ گیا ہے۔ محبوب جی دنیا چھڈ جان، دنیا چھڈن تو بعد رب دیاں جنتاں دے اندر ٹر جانا ہے۔ رب دیاں جنتاں دے اندر تسی چونکہ نبیاں دے بھی سردار ہو تے اونچا مقام ہوے گا، اسی بھی جنت وچ جاواں گے تواڈے امتی ہون دے ناتے دے نال ساڈا کدے تھلے مقام تے تھلے درجے تے ساڈا مقام ہوے گا۔ سونیو دنیا دے اندر دل کردا تواڈا دیدار کرم دے، اپنے بچیاں نو چھڈ کے تواڈے کول اونے آ، تانوں وینے آ تے سینے ٹھنڈ پے جاندی ہے، اکھاں نو سکون ہو جاندا ہے۔ اپنی بیوی چھڈ کے آ جانے آ، اپنے ماں باپ چھڈ کے آ جانے آ، کاروبار چھڈ کے آ جانے آ۔ محبوب جی تواڈا دیدار ہوندا ہے تے ساڈے سینے ٹھنڈ پے جاندی ہے۔ محبوب جی جے جنت مل گئی تسی اتلے درجے تے ہوو گے، اسی نچلے درجے تے ہوواں گے۔ تے جنت اندر تواڈا دیدار نہ ہویا اوتے انگور بھی کھاواں گے تے مزہ ذائقہ نہیں ہوے گا، اوتے کھجور بھی کھاواں گے تے لذتاں نہیں ہون گیاں، اوتے پجیاں مچھیاں دیاں مہمان نوازیاں ہون گیاں۔ محبوب جی ساڈے سینے ٹھنڈ نہیں پینی۔ سونے اوتے شراب طہور دیاں نہراں، اوتے شہد دیاں نہراں دودھ دیاں نہراں نے، پجے پرندے گوشت انہاں تے ملدے ہون گے، کیلے تے انار سیب بھی ملن گے۔ سونے تے چاندی دے برتن بھی ہون گے، سونے اور ریشم دے کپڑے تے لباس بستر بھی ہون گے، سونے اور چاندی تے سونے دیاں اٹاں دے محل بھی بنے ہون گے، اور جنہ پلگاں تے بیٹھے ہوواں گے او پلنگ بھی سونے دیاں تاراں دے انے بنے ہون گے۔ اینیاں زیادہ رب دیاں رحمتاں تے رونقاں جنت دے اندر ہونیاں نے۔ سونےو سانو اونی دیر تک رب دی جنت وچ بھی ٹھنڈ نہیں پینی جب تک جنت وچ تواڈا دیدار نصیب نہ ہو جائے۔ اینی گل کیتی صحابی خاموش ہو جاندے نے، میرے آقا بھی خاموش ہو جاندے نے، تے میرے آقا اللہ فرماندے نے جبریل عرض کیتی جی رب جلیل حکم ہوئے، میرے
اللہ فرماندے نے اے میرا قرآن دا مقام لے جا کے میرے سونے مصطفیٰ دے سینے تے اتار دے تے میرے نبی نو کہہ دے سونے اپنی امت دے لوگاں نو میرا قرآن سنا کے انہاں نو ذرا خوشخبریاں پیغام دے دے او سنی ذرا تیرے سینے ٹھنڈ پہ جائے اللہ اعلان فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ فرمایا میرے سونے اپنی امت دے لوکاں نو اعلان کر دے اور جڑا رب دیاں من لوے گا مدینے والے مصطفیٰ دیاں من لوے گا میں جنت وچ اپنے مصطفیٰ دا ساتھ نصیب کر دے مانگا۔